حجرا وہ سارے قانون مکلاؤن والا ہے، لیکن انہیں دو چار میں شعر زیادہ نہ پڑھساں تے سارے حضرات سرکار کونین اللہ دے محبوب دی بارگاہ وچ محبت دے نال درود شریف دا نظرانہ پیش کرو چا میں دو چار جملے پڑھدا پیا جی صحیح صرف دو جملے ذرا جاگ گھن ماہ رمضان آگے خدا سیں کنوں آلہ مہمان آگے ذرا جاگ گھن ماہ رمضان آگے خدا سیں کنوں آلہ مہمان آگے اور شعر دیکھو خدا سائیں دی رحمت پئی دیندی اچھالے جڑے علامہ صاحب نے ایک بیان کیتے انہوں نے کہی کہ عام طور تے جرا درود پڑھ دوں تو درود ہوئے وظیفہ ہی ہو جائے جو قبول ہے، لیکن رمضان المبارک دی وچ درود ایک پڑھو تے اللہ تبارک و تعالی لاکھ درود دا ثواب دیتا ہے۔ یہ تو ظلم سے بخشنے والی گل ہے صحیح تے خدا سائیں دی رحمت پئی دیندی اچھالے بہشتاں دے در کھل گئے دوزخ کو تالے میڈا سوہنا صدقے نبی مصطفیٰ دے تیری گھن تے بخشش ایزی شان آگے جیرہا روزے رکھ سی تے قرآن پڑھ سی جیرہا روزے رکھ سی تے قرآن پڑھ سی میڈا اے ایمان او دوزخ نہ سڑ سی ہو سی زندگی بندگی دا نمونہ نبی دا تیرے کی تے فرمان آگے ذرا جاگ گھن ماہ رمضان آگے خدا سیں کنوں آلہ مہمان آگے سے حضور پاک کی ذات درود شریف پڑھو چاہ انشاءاللہ 4 تو 5 منٹ دی حاضری ہے، 2 شعر پیش کرے ساں تے 2 شعر من کبات دے اے جرا کچھ کائنات سوچلا تھیا کھڑے نبی سیں دی آمد دے صدقے ہے تے جرا ساڈے شکلاں بحال ہیں اے کہندا خرچ ہے اے سارا حسین دا خرچ ہے۔ واہ واہ اگر حسین نہ ہوندا تا دین نہ ہوندا مگر انہاں دا غلام ہے، او دیکھو جو غلام دی کیا شان ہے تے آقا دی کیا شان ہو سے۔ شعر سماعت فرماؤ جو خدا نے ہر شے دی حد بنائی ہے بھئی خدا نے ہر شے دی حد بنائی ہے جزا دی حد ہے سزا دی حد ہے خدا دی نہ پر خدائی دی حد ہے نہ رحمت مصطفیٰ دی حد ہے۔ واہ واہ بہت اچھے خلیل واہ روح الامین رک گئے او نور دے ارتقا دی حد ہے جرہا جو سونے دا نا نہیں چمدا ہے حیف اوندے حیا دی حد ہے۔ میں شان آقا دی کیا دساواں میں شان مدنی دی کیا دساواں جو بند رحمت دا می نہیں تھیندا غلام جیندے دا او مقام نہ بانگ دیوے تا نہیں تھیندا۔ واہ واہ بہت اچھا پر میرا محبوب او ہے خدا دی قسم گال وگڑی کو پل وچ بڑا جان دے میرا محبوب او ہے خدا دی قسم گال وگڑی کو پل وچ بڑا جان دے جیندے انگلی دے ڈوڈے تو چشمے پھٹن جیرا پتھریں کو کلمہ پڑھا جان دے سر تو پیریں توڑی ذات ہے موجزہ مارے ٹھوکر تا مردے جیوا جان دے اے تا آقا ہے آقا دی عظمت کجا این دی چوکھٹ تے جائیں کو بھی سندہ ڈٹھم میں نی اہدا اے بسرا دے لوکیں تو پچ اوندے چوگر دے کعبے کو گھومدا ڈٹھم۔ واہ واہ بہت اچھے خلیل واہ علی سیں دی شان ہے جو خدا دی ساری خدائی دے اندر علی دے وانگو بیا دساوو۔ واہ واہ بہت اچھے بھئی خدا دی ساری خدائی دے اندر علی دے وانگو بیا دساوو کئی جایا ہووے سہیں کعبے اندر علی دے وانگو سخا دکھاوو بخشے سائل کو روٹی بدلے قطار دیون علی دا کمے او درہ خیبر دے نال تھوڑے اڈار دیون علی دا کمے۔ اساں دوہیں شعر من کبات دے اساں دوہیں میرا رالتے پیش کریں دے پیوں جو گلاب گلشن دی زین بن دے سکون راحت تے چین بن دے نبی دی صورت نبی دی سیرت یہ مکس تھی بے حسین بن دے۔ واہ واہ